ضرور اللہ قرآن بھیجے نبی کھاوے اللہ قرآن بھیجے فرمایا والقرآن الحکیم انک لمن المرسلین اے شتام متا تے جبرا زیرا وچ شان نبی دے آیا اے شتام متا تے جبرا زیرا وچ شان نبی دے آیا عمل کا خبر نہ کائی خاصان رمضان پائیا اے قرآن نورانی شیشہ تے ستارہ دکھلاوے جرا پڑھے تے عمل کرے وہ سیدھا جنت جاوے قرآن مومن تو جدا کائنی مومن قرآن تو جدا کائنی جتھا قرآن نظر دے اتھائی مومن نظر دے جتھا مومن نظر دے اتھائی اللہ دا قرآن نظر دے اللہ نبی دانا گھن گھن کے سلام پڑھتا ہے فرمایا سلام علی ابراہیم سلام علی موسیٰ و ہارون